أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كافها يا عين صاد ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا اس دنیا دے سب رنگاں توحید دا رنگ نرالائے فریاد سنے جو ہر ویلے سونا داتا عرشاں والا تے من آخد اللہ نو شان ملی من آخد اللہ نو شان ملی باوے حبشی رنگ دا کاڑائے قرآن و سنت نال جدا پیار سچا او دا حامی خود رب تعالی ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی زیوکار معزز سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہنوں اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے پروردگار عالم ساڈا سارے دا اج دا اس مقام تے جمع ہونا خطبہ جمعہ سننا سنانا اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور جو میں بیان کراں اللہ تعالیٰ شرع صدر فرمائے کتاب و سنت دے مطابق حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے حضرات نبی پاک علیہ السلام دے پیارے صحابی 5,500 حدیثاں دے راوی سیدنا حضرت امام ابی ہریرہ سب کو رضی اللہ تعالی وہ بیان کر دینے
ایک دن میں نبی پاک علیہ السلام دی آپ علیہ السلام دی خدمت دے اندر عرض کیتا من اسعد الناس بشفاعتی یوم القیامہ، محبوب جی اے دسو او کیڑا خوش نصیب ہے جنوں تہاڈی خاص سفارش حاصل ہوئے گی، جدے حق دے اندر تسی سفارش کرو گے، جدی شفاعت کرو گے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے ابو ہریرہ مینوں یقین سی اے سب تو پہلا سوال تو ہی پوچھیں گا، کیونکہ تینوں حدیثاں یاد کرن دا بڑا شوق ہے۔ آپ علیہ السلام فرماندے نے نبی پاک نے فرمایا من قال لا الہ الا اللہ خالصا من قلبہ، میں اس بندے دی شفاعت کراں گا جنہیں دلوں بجانو لا الہ الا اللہ پڑھ لیا، یعنی جدا عقیدہ توحید ہے او نبی پاک دی شفاعت دا حقدار ہے۔ جی عقیدہ توحید کوئی نہیں تے نبی پاک نے شفاعت کرنی، اسے بندے دی سفارش ہونی ہے جدے دامن دے اندر عقیدہ توحید ہوئے گا۔ اور گناہ بڑے نے، ہر بندے ہی گناہ گار ہے، جن نے توحید دا پلہ پکڑیا، جن نے دامن توحید مضبوطی نال پکڑیا، او قیامت والے دن حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شفاعت دا حقدار بن جائے گا۔ نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبادہ بن صامت بیان کر دیں رضی اللہ تعالیٰ کو، فرماندے نے اوصانی خلیلی اللہ تشرک باللہ، میں نو میرے خلیل یعنی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اے وصیت فرمائی۔ آپ فرماندے نے اے میرے صحابی اللہ دی ذات دنر شرک نہیں کرنا، ان کو تیتا او حرکتا تیرے ٹکڑے ٹکڑے کر دیتے جان، تنو جلا دیتا جائے، رب دی ذات دنر شرک کرنا نہیں کرنا۔ میں گزشتہ جمعے دے اندر قرآن پاک دیاں مختلف آیات قرآن پاک دے پہلے 15 دنوں پاریاں دنوں تلاوت کر کے اللہ دی توحید دا بیان کیتا۔ آڈے خطبہ جمعہ دے اندر بقیہ 15 پاریاں دنوں انشاءاللہ اللہ تعالیٰ دی توحید دا ذکر قرآن پاک دی آیات کی روشنی دے اندر بیان کراں گا۔ دعا کرنا اللہ تعالیٰ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات اس دور دے اندر عقیدہ توحید بیان کرنا کیوں ضروری ہے؟ کیونکہ اس دور دے اندر بالخصوص پاکستان دے اندر ہر کلومیٹر تے لوگاں اپنا مشکل کشا بنائے، ہر کلومیٹر تے اپنا حاجت روا تے ڈوبیاں بنے لان والا نفع نقصان دا مالک ہے، فلاں بابا جی فلاں کر دینے، اے بابا جی فلاں کر دینے، اے بابا جی فلاں کر دینے، او کو رب دے پلے بھی معاذ اللہ رہن دے ہو، سارا کچھ بابیاں دے پلے پا چھڑیا جے، ساڑھا رب بیڑے ہی کمزور ہے۔ آئیے میرے برادر میرے محترم اپنا عقیدہ مضبوط کیجئے، اللہ دے ولیاں منگے آکے دے کوڑوں، نبیاں منگے آکے دے کوڑوں، اللہ کوڑوں، تے اللہ نے اپنے قرآن پاک دے اندر اپنے کئی انبیاء دا ذکر فرمایا۔ آج دے خطبہ جمعہ دے اندر اکثر انبیاء دا ذکر آئے گا انشاءاللہ۔ نبیاں منگے آتے کدے کوڑوں، ولیاں منگے آتے کدے کوڑوں، صحابیاں منگے آتے کدے کوڑوں، وابیاں منگے آتے کدے کوڑوں، اللہ کوڑوں۔ توجہ کرنا، لو قرآن پاک دا 16واں پارا سورہ مریم دا آغاز ہو رہے، سننا قرآن پاک، اپنا ایمان تازہ کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام نے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، کاف غا یا عین صاد
ذکر رحمت ربک عبدہ زکریا اذ نادى ربه نداء خفيا قال رب إني وهن العظم مني واشتعل الرأس شيبا ولم أكن بدعائك رب شقيا اللہ فرماندے نے اے محبوب جی ساڈی رحمت دا ذکر کرو نا جڑیاں سی اپنے پیغمبر زکریا تے کیتیاں ذکر رحمت ربک عبدہ زکریا اللہ فرماندے نے سونیا ذرا تذکرہ کرو نا ساڈی اس رحمت دا جڑی رحمت اسی اپنے پیغمبر زکریا تے فرمایا اذنا دا ربہ نداء خفیہ جدوں ساڑھے پیغمبر نے سانو دبے دبے لفظاں دے اندر چھپے چھپے لفظاں دے اندر پکاریا اللہ اکبر اللہ دی قسم اچھی آواز دے نال دل دے اندر بولنا سن والا کون ہے بندہ اچھی آواز نال بلاوے بندہ دلی دل دے اندر بلاوے اے آوازاں نو سن والا کون ہے اللہ سن والے اللہ فرماتے نے اذنا دا ربہم نداء خفیہ اللہ فرماتے نے ساڑھے پیغمبر نے دبے دبے لفظاں دے اندر سانو بلایا او کیڑا انداز سی اللہ تعالیٰ نے قرآن پاک دے تیسرے پارے دے اندر اس بات کی وضاحت فرمائی کہ سمدان نال اللہ دے پیغمبر حضرت زکریا علیہ السلام نے رب نو بلایا اللہ فرماتے نے غنالک دعا زکریا ربا قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء اللہ دے پیغمبر اللہ دے کولوں دعاواں کردے پنے اللہ سونیا اے مریم نو بند کوٹھڑی دے اندر بے موسم اطفال عطا کر دیتے نے اے کائنات دے ربا میں تیرا پیغمبر ہاں اے جناب جسم بوڑھا ہو چکے آئے وال سفید ہو چکے نے بیوی میری بانج ہو چکی ہے لیکن مالکہ میں تیرے دردیاں آساں لے کے بیٹھا ماں میں تیرے دردیاں امیداں لے کر کے بیٹھا ماں انکا سمیع الدعاء اللہ سنیا میرا یقین دعاواں سن والا صرف تو ہی ہے دعاواں سن والا کون ہے اللہ دعاواں سن والے ہوتے اللہ تعالیٰ نے سورہ آل عمران دے اندر حضرت زکریا دا انداز بیان کیتا فرمایا انکا سمیع الدعاء تے 16ویں پارے سورہ مریم دے اندر اللہ تعالیٰ نے حضرت زکریا دا انداز بیان کیتا حضرت زکریا کہتے نے وَلَمَّ أَكُمْ بِدُعَائِكَ رَبِّ شَقِيًّا اللہ سنیا میرا یقین ہے میں جدوں بھی تیرے کولوں منگیا تو میں نو خالی موڑیا نہیں موڑیا اللہ دے پیغمبر نے اے مسئلہ سمجھا دیتا ہے دو چیزاں اینا دا خیال رکھنا جدوں اللہ کو دعا منگنی ہے ایک تے یقین بنا کے منگنے اللہ تعالیٰ ہی دعا ماں سن والے تے دوسرا یقین بنا کے منگنے رب دے دروازے تے آئے ہاں تے رب نے سانو خالی موڑنا نہیں موڑنا اللہ دے پیغمبر نے دعا ماں کی دیا بیوی جناب پوری ہو چکی ہے لبتے آکے راہ قرآن نے بولے آئے ایسی عورت نے بولے آ جانتا ہے جڑی عورت بڑھاپے دی وجہ کر کے بچہ جنم دے دین دے قابل نہ رہ جائے اللہ کو اکبر اللہ دے پیغمبر کہنے اللہ جی میرے وال بھی سفید ہو چکے نے میری عورت بھی بانجے بچہ جنم دے قابل کوئی نہیں لیکن میرا یقین ہے تیرے در تے آیا بندہ خالی جاندہ ربا تیرے بوئے تے آیا بندہ خالی نہیں
جاندا اس انداز نال جدوں بندہ رب نو پکار دے تے کائنات دے رب نے فوراً دعاواں نو رنگ لایا فرمایا فنادتہ الملائکہ وهو قائم يصلي بالمحراب ان اللہ یبشرک بیحییٰ مصدقا بکلمۃ من اللہ سیدا وحصورا من الصالحین اللہ کو اکبر اتنی اللہ تعالیٰ نے اس انداز نال بیان کیتا سورہ مریم دے اندر اللہ تعالیٰ نے 16ویں پارے دے اندر انج بیان کیتا فرمایا یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل لہ من قبل سمیٰ اے میرے زکریا تو بڑھے وارے ساڑھے کنوں صرف بیٹا منگیے جا میں رب اعلان کرنا اساں تینوں بیٹا بھی دیتے او دا نام یحییٰ بھی رکھ دیتے تے او دے سر تے نبوت دا تاج بھی پہنا دیتا ہے رب دی توحید بیان ہو رہی ہے اللہ دے قرآن دے اندر توجہ کرنا دھیان نال سماعت کر دیا جانا میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا اے تے کائنات دے لوگوں 16واں پارا سی اور میں 17ویں پارے دے اندر اللہ دی توحید بیان کر لگا وا اللہ دے پیغمبر نے جنہ دا نام غدر تے یونس علیہ السلام اپنی قوم دے نال لڑ کے ان کر کے جناب صبر تے نکل گئے کشتی تے نو چھلانگ لگائیے مچھلی دے پیڑ دے اندر چلے گئے اللہ کو اکبر اللہ ہن ویکھنا توجہ کرنا اسی تے رب دی دھرتی تے رہنے آ اسی تے مسجداں دے اندر نمازاں پڑھنے آ اسی تے اللہ دے گھراں دے اندر بیٹھ کر کے قرآن پاک دیاں تلاوتاں کرنے آ اے ویکھ لو مسلمان نو عقیدہ بنا لو جڑا رب مچھلی دے پیڑ دے اندر سن دے اور رب زمین دے پیڑ دے بھی سن دے اللہ کو اکبر اللہ دے پیغمبر نے مچھلی دے پیڑ دے اندر چلے گئے نے اللہ قرآن بیان کردہ وَظَنُّونِ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ انت سبحانک انی کنت من الظالمین مچھلی دے پیڑ دا گھنیرا دریاواں جناب سمندر دیاں تیواں دا گھنیرا اللہ کو اکبر اللہ فرماندے نے میرے پیغمبر نے ہنیریاں دے اندر مینوں پکاریا تے رب دے پیغمبر کی کہہ رہے سن اللہ الا انتا اللہ سنیا ایتھے تیرے تو علاوہ کوئی کام آ سکدا اللہ اکبر اللہ جڑا رب مچھلی دے پیڑ دے اندر حفاظت کر لیندے زمین دے پیڑ تے کیوں نہیں حفاظت کردا عقیدہ ہونا چاہیے عقیدہ مضبوط بنا لو چھوڑ دو میرے پیغمبر علیہ السلام نے لوگاں نو در در تو ٹاکے رب نال نبی پاک نے لوگاں دا تعلق بنائے اللہ دی قسمیں اے جڑے دنیا دار جنہ آستانے بنائے جنہ جناب کارخانے بنائے جنہ تجارت دی اڈے بنائے اے مال دے بھی ڈاکو جام دے بھی ڈاکو عزت دے بھی ڈاکو عقیدہ توحید بندے دی مال دا بھی محافظ ہے بندے دی جان دا بھی محافظ ہے بندے دی عزت دا بھی محافظ ہے اور میں نے یاد آئے شیخ القرآن مناظر اسلام حضرت مولانا حافظ عبدالقادر روپڑی کو رحمت اللہ علیہ جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے فرمایا کردے سن لوگ کہندے نے اسی قبراں دا احترام نہیں کردے ساڈے نزدیک قبراں دی زیارت کرنا سنت ہے قبراں دی زیارت کرنا
سنت اسی قبران دی زیارت تو نہیں روک دے، اسی قبران دی تجارت تو روک دے، اسی قبران دی زیارت تو روک دے، اسی قبران دی تجارت تو روک دے۔ لوگاں قبران تے کاروبار شروع کیتے ہوئے نہیں، بابا دب لیا کارخانہ لا لیا ہے تو جو کرنا خار کرنا۔ اے ویکھو اللہ دے پیغمبر مچھلی دے پیڑ دے اندر پکارے آتے کنوں، اللہ نو پکاریا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا۔ اللہ فرماندے نے میرے پیغمبر نے مینوں آوازاں لگائیاں، لا الہ الا انت سبحانک، اللہ سونیا تیرے تو علاوہ کوئی نہیں، تو پاک ہے، کہ میں اپنی جان تے ظلم کر چکیا ماں۔ اور اللہ دے پیغمبر نے رب تعالیٰ نو پکاریا، اللہ فرماندے نے فاستجبنا لہ ونجیناہ من الغم وکذالک ننجی المؤمنین۔ فرمایا سی اپنے پیغمبر دیاں دعاواں سنیاں بھی قبول بھی کیتیاں، اس پریشانی تو نجات بھی عطا کیتی۔ اللہ کو اقبال مفسرین نے لکھے جڑا بندہ اس آیا مبارکہ نو اللہ کسے پریشانی اندر پڑھ دے، اللہ تعالیٰ دیاں پریشانیاں دور کر چھڑ دے۔ اللہ کو اقبال پریشانی آوے گڑا نہیں پانا، تاگا نہیں بڑھنا، چھلا نہیں پانا، بلکہ سایہ دید رد کرنا۔ لا الہ، ایک باری سارے مل کے پڑھو نا، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہ اللہ اے بندہ دعا پڑھ دے، اے آیا مبارکہ پڑھ دے، کائنات رب پریشانیاں دور کر دیں دے۔ اور اللہ تعالیٰ نے 17ویں پارے دی اندر ایک مثال بیان کی تھی، سورہ خاج دے آخری رکوع دے اندر اللہ فرماتے ہیں یا ایھا الناس ضرب مثل فاستمعوا لہ ان الذین تدعون من دون اللہ لن یخلقوا ذبابا ولو اجتمعوا لہ وإن یسلبهم الذباب شیئا لا یستنقذوہ منہ ضعف الطالب والمطلوب۔ اللہ فرماندے نے اور لوگوں تواڈے واسطے ایک مثال بیان کیتی جاری۔ قرآن پڑھدا پیا، قرآن پاک دا ترجمہ کردا پیا، دھیان نال سماعت فرمانا، اللہ اللہ توجہ کرنا، غور کرنا۔ اللہ فرماندے نے پوری کائنات دے لوگاں نو رب نے، پوری کائنات دے لوگاں نو چیلنج کیتا کائنات دے رب نے، فرمایا یا ایھا الناس ضرب مثل فاستمعوا لہ ان الذین تدعون من دون اللہ لن یخلقوا ذبابا ولو اجتمعوا لہ۔ فرمایا کائنات دے لوگوں دھیان نال مثال سنیا جے، غور نال کان لا کے مثال سنیا جے، جنہ لوگاں نو تسی اللہ تو علاوہ پکار دیو، ان الذین تدعون من دون اللہ لن یخلقوا ذبابا ولو اجتمعوا لہ۔ فرمایا بے شک او لوگ جڑے اللہ تو علاوہ لوگاں غیراں نو پکار دینے، یہ سارے اکٹھے ہو جان۔ میرے وال ویکھنا، یہ جنہاں نو پکاریا جاندے، جنہاں نو جناب آوازاں لگائیاں جاندیاں نے، المدد یا غوث اعظم کہن والیو، المدد یا علی کہن والیو، المدد فلاں فلاں کہن والیو۔ اللہ فرماندے نے ان الذین تدعون من دون اللہ لن یخلقوا ذبابا۔ فرمایا تھی سارے کٹھے ہو جاؤ، جنہیں تواڈے مشکل کشا نے ساریاں نو کٹھیاں کر لو، جنہاں نو بلان دیو آوازاں لگان دیو پکار دیو، ساریاں نو کٹھیاں کر لو۔ اے سارے کٹھے ہو کر کے مکھی بنا سکدے، اللہ فرماندے نے مکھی دا پر بھی نہیں بنا سکدے، سارے جمع ہو کر کے۔ اللہ کو اکبر اگے اللہ تعالی نے کمال امداد نال سمجھا دیتا، یہ ہن بھی عقیدے توحید دی سمجھ نہ آئے، پھر اللہ
اللہ دی قسمیں سمجھ نہیں آ سکتی اللہ فرماتے نے وَإِن يَسْلُبْهُمُ الذُّبَابُ شَيْئًا لَا يَسْتَنْقِذُوهُ مِنْهُ ضَعْفَ الطَّالِبِ وَالْمَطْلُوبِ فرمایا تواڈے سامنے کھانا رکھیا ہوئے اللہ کو اکبر مٹھائی رکھی ہوئے کھیر رکھی ہوئے پھرنی رکھی ہوئے وہی مکھی آئے وہ تو جناب ذرہ اٹھا کے لے جائے اے جڑا مکھی جناب ذرہ اٹھا کر کے لے گئے اے واپس بھی لے سکدے بڑھانا تے دور دی گل مکھی کونوں واپس بھی لے سکدے اللہ فرماندے نے ضعف الطالب والمطلوب فرمایا جنوں پکاریا جاندے تے جڑے پکارن والے نے دوویں ہی کمزور نے پکارن والا بھی کمزور تے جنوں پکاریا جا رہے ہوئی اللہ کو اکبر جنوں آپ مشکل آدے مشکل کشا گندہ جنوں آپ حاجت آدے حاجت روا گندہ جڑا آپ مشکلان دے اندر پنس جائے وہ مشکل کشا نہیں گندہ جنوں آپ ضرورتاں پہن وہ جناب حاجت روا نہیں گندہ اے میرا کلہ اللہ ہے جنوں حاجت بھی کوئی نہیں آندی تے جنوں مشکل بھی کوئی نہیں آندی اللہ کو اکبر قرآن پاک دا 18واں پارہ اللہ نے توحید بیان کرم دی خاد کر دیتی اللہ فرماتے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخر فتبارک اللہ احسن الخالقین فرمایا اللہ تعالیٰ نے توانی مٹی جندروں پیدا کیتا توڑے دنیا تے آن دا سبب پانی دا قطرہ بنیا فرمایا سب پانی دے قطرے نو لوتھڑا بنایا لوتھڑے نو گوشت بنایا گوشت دیاں کھڑیاں بنائیاں ہڈیاں تے گوشت چڑھایا پھر انسانی وجود دی تشکیل دیتی اللہ کو اکبر کونے جڑا ماں دے پیٹ دے اندر ہڈیاں جوڑ دا پہ کونے جڑا ماں دے پیٹ دے اندر تیریاں کھان دے کاٹ لگاندہ پہ کون ہے جڑا ماں دے پیٹ دے اندر تیرے ناک دے کٹ لگاندہ پہ کون ہے تیرے ماں دے پیٹ دے اندر تیرے گھونٹان دے کٹ لگاندہ پہ خون بھی نہیں وگن دیندہ ٹانکے بھی نہیں لگاندہ اکھان دے کٹ اپنی جگہ تے پھٹوں دے پہنے ناک دا کٹ اپنی جگہ تے پھٹوں دا پہ آئے کائنات دے لوگوں گھونٹان دے کٹ منہ دے کٹ اپنی جگہ تے پھٹوں دے پہنے کنہ دے کٹ اپنی جگہ تے پھٹوں دے پہنے اس رب نے سکھان دے اندر کیمرے فٹ کر دیتے نے اے کنڈام دے اندر ساؤنڈ سسٹم فٹ کر دیتا ہے اللہ تینوں پتہ لگے تینوں ماں بلاندی پئیے تینوں پتہ لگے تینوں تیرا باپ بلاندا پے تینوں پتہ لگے تیری بیوی بلاندی پئیے تینوں پتہ لگے تیرے بیٹے بلاندے پے تینوں پتہ لگے تیری بیٹی بلاندی پئیے تینوں پتہ لگے تیرا مقتدی بلاندا پے تینوں پتہ لگے تیرا خطیب بلاندا پے تینوں پتہ لگے تیرا محلے دار بلاندا پے اللہ فرماندے نے ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما جے علی تک بھی رب دی توحید نہیں سمجھ آندی پھر سمجھ نہیں آ سکتی ماں دے پیٹ دے اندر اے سارا کچھ بنان والا کون ہے ذرا گج کے بولو اے سارا کچھ بنان والا کون ہے اللہ کو اکبر اللہ تے جو بنایا رب نے سونا کر کے بنایا جو بنایا رب نے بڑا سونا بنایا اللہ دی قسم ہے ویکھو نا اونٹاں دے کڈے سونے کٹ لائے نے اکھاں دے کڈے سونے کٹ لائے نے نک دے کڈے سونے کٹ لائے نے انج دا کو کٹ لا سکدا انج دا کو سچا فٹ کر سکدا نہیں اللہ کو اکبر اللہ لوگاں بڑیاں کوششاں کیتیاں اللہ دی قسم ایک جوڑ خراب ہو جائے ساری کائنات دے سرجن مل کے انج دا جوڑ نہیں بنا سکدے جویں دے جوڑ میرے رب نے بنا چھڈے نے اللہ اے سارا کچھ بنان والا کون ہے دستو سارے جاگے نو بنان والا کونے
تساں کھچ کے کہنا اللہ دسو سارے جگ نو بنان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون ہے وکوں واقعی صورتاں سجان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون لگی سی پیاس اسماعیل ننی جان سی لگی سی پیاس ننی جان لگی سی پیاس اسماعیل ننی جان سی دوڑی صفا مروہ تے مائی پریشان سی او پیراں تھلوں زم زم چلان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون ہے وکھو وکی صورتاں سجان والا کون ہے دسو سارے جگ نو یوسف نو کھو سٹن بائی بے جاندے نے یوسف نو کھو سٹن بائی پہ جاندے نے چلی گئی بنائی بڑے باپ روئی جاندے نے یوسف تے یعقوب نو ملان والا کون ہے دسو سارے جگ نو بنان والا کون مریم نو بیٹا دے وے اللہ دے کمال نے مریم نو بیٹا دے وے اللہ دے کمال نے اولاد زکریا منگی آگئے چٹے وال نے مریم نو بیٹا دے وے اللہ دے کمال نے زکریا اولاد منگی آگئے چٹے وال نے او یاراں بیٹے یعقوب نو عطان والا کون دسو سارے جگ نو بنان والا کون اللہ فرماندے نے فتبارک اللہ احسن الخالقین اللہ اللہ میں قربان جاواں قرآن پاک دا 19واں پارا نکل آیا اللہ کی توحید دا بیان اللہ تو جو کرنا پڑے دھیان نال سماعت فرمانا اللہ دے پیغمبر نے تے جناب کافران مخاطب نے نام کیے جنہاں نو خلیل اللہ کیا جاندے حضرت ابراہیم علیہ السلام لوگاں نو دعوت دیندے پہنے کہندے کی پہنے اللذی خالقنی فہو یغدین والذی هو یطعمنی ویسکین وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ اللہ میں قربان جاؤں کیڑا قرآن پاک دا کو پارا تے دسو جی دے اندر توحید دا ذکر نہ تے اللہ نے اپنے پیغمبران کو اپنی توحید بیان کروائی تے جنہیں نبی آئے سارے رب دی توحید دا پیغام دے کے آئے اللہ اکبر اللہ حضرت خلیل کہہ رہے نے میں نو پیدا کرن والا کون ہے سیدھا رستہ دکھان والا کون ہے تے میں نو کھلان پلان والا کون ہے کون کہہ رہے نے حضرت ابراہیم کہہ رہے ہیں تے اگے فرماندے نے وَإِذَا مَرِضْتُ فَهُوَ جدوں میں بیمار ہونا شفا کون دیندے بولو کوئی تاگا بنیا شفا لب دی کوئی کڑا پایا شفا لب دی اللہ بیمارانو شفا دین والا کون اللہ تو جو کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے اللہ تعالی نے قرآن پاک نازل فرمایا لو قرآن پاک دا 20واں پارا سماعت فرمانا اللہ دی توحید بیان ہو رہی ہے تے بھی اللہ دے پیغمبر دا ذکر اللہ فرماندے نے ولما توجہ تلقاء مدین قال عسى ربی ان یغدینی سواء السبیل ولما
فلما ورد ماء مدین وجد علیہ امتا من الناس یسکون ووجد من دونہم امرأتین تزودان قال ما خطبکما قالتا لا نسقی حتی یصدر الرعاء وابونا شیخ کبیر فسقا لهما ثم تولى الى الظل فقال رب انی لما انزلت الی من خیر فقیر۔ اللہ دے پیغمبر حضرت موسیٰ علیہ السلام اپنے علاقے دے اندر نکلنے تے مدین دے علاقے دے اندر چلے گئے، ایک کنویں تے پہنچے نا، دیکھیا لوگ اپنے جانوراں پانی پلا رہے ہیں، اینے کر کے دو جوان بچیاں اپنیاں بکریاں اپنے جانوراں لے کر کے الگ تھلگ کھڑیاں نے۔ اللہ دے پیغمبر بڑے گران ہوئے، سارے لوگ اپنے اپنے جانوراں پانی پلا کر کے جا رہے ہیں، یہ بچیاں اپنے جناب جانوراں پانی کیوں نہیں پیاں پلاندیاں؟ اللہ دے پیغمبر قریب چلے گیا، جا کر کے کہندے نہیں بہنو باقی سارے لوگ اپنے جانوراں پانی پلا کے جا رہے ہیں، تسی اپنے جانوراں پانی کیوں نہیں پلا رہیاں؟ اللہ کو اکبر یہ کہنے لگیاں جدوں سارے لوگ پانی پلا کے چلے جاندے نے، جڑا پانی بچ جاندے اسی اپنے جانوراں پانی پلا لینے ہاں۔ حضرت موسیٰ کہندے نے بہنو وجہ تے دسو نا، گل تے دسو نا، بڑا باپ شعیب تے پت کوئی نہیں، دیاں کلیاں بکریاں چار دیاں، بھلا نہیں سی شعیب دا دل کردہ، لذتاں چھکے اس بغار دیاں۔ انہوں پاؤں کو پوچھے انہوں کون پوچھے او کی کر دے، اے قدرتاں کردگار دیاں، اے رب دیاں مرضیاں نے، چاہوے تے بیٹیاں دے دے وے، چاہوے تے بیٹے عطا کر دے وے، چاہوے تے کچھ بھی نہ دے وے، اس رب دیاں مرضیاں۔ حضرت یعقوب علیہ السلام نو پتران دی فوج عطا کر دیتی، اللہ کو اکبر اللہ دے پیغمبر شعیب نو بیٹیاں دے دیتیاں، تے نبی پاک دی بیوی عائشہ نو کچھ بھی نہیں عطا کیتا ہے، میرے رب دیاں مرضیاں نے۔ اللہ کو اکبر واقعہ بڑا لمبا ہے لیکن میں اپنا موضوع بیان کرنا چاہنا ہوں۔ حضرت موسیٰ علیہ السلام دے سامنے نظار کیتا اے سارا علاقہ ساڑھے بابا جی دا دشمن ہے۔ اللہ کو اکبر اس وقت نے اسی کلیاں آنیاں ماں، ساڑھا ویر بھی کوئی نہیں، اللہ تے کلیاں جناب بکریاں چار نواستے اس وقت نے آئیاں، ساڑھا باپ کروں باہر نہیں نکل سکتا، اکھاں دی بینائی چلی گئی ہے۔ اللہ کو اکبر یہ فرماندیاں نے جڑا پانی بچ جاندے اسی اپنے جانوراں نو پانی پلا لینیاں۔ حضرت موسیٰ نے انہاں دیاں بکریاں نو پانی چ پلایا، اے بچیاں چلیاں گئیاں۔ اللہ فرماندے نے فسقا لهما ثم تولى الى الظل، انہاں جناب جانوراں نو پانی پلان دے بعد حضرت موسیٰ درخت دے نیچے آ گئے، سائے دے نیچے آ کر کے بیٹھ گئے، لیکن دیکھینے ربی انی لما انزلت الی من خیر فقیر۔ اللہ سونیا بھوک لگیے روٹی چاہی دیئے، بھوک لگیے روٹی چاہی دیئے۔ اللہ نبیاں نو ضرورت پئی تے کس رب نو بکارے آؤ، کنوں آوازاں لگائیاں، اللہ نو آوازاں لگائیاں۔ اللہ سونیاں بھوک لگیے روٹی چاہی دیئے، آسمان والا رب کہندے اے موسیٰ پیغمبر تو روٹی مانگدا پے، میں روٹی بھی دوانگا تے روٹیاں پکان والی بھی دوانگا۔ اللہ کو اکبر اللہ دی توحید بیان ہو رہی، اللہ دا قرآن پاک دا 21واں پارا، کائنات دے لوگوں توجہ کرنا غور کرنا، بڑے دھیان اور سماعت فرمانا۔ اللہ دے پیغمبر نے حضرت لقمان علیہ السلام دے بیٹے نو کول بٹھا کر کے کہہ رہے ہیں وَإِذْ قَالَ لُقْمَانُ لِابْنِهِ يَا بُنَيَّ لَا تُشْرِكْ بِاللَّهِ اللہ دے پیغمبر اپنے بیٹے نو وصیتاں کر دے پہنے پترا میں تنو وصیت کرنا وا اللہ دا شریک بنانا
اللہ دا شریک نہیں بنانا اللہ دے نال کسے نو شریک نہیں بنانا اللہ کو اکبر اللہ دے قرآن دا 22واں پارا نکل آیا اللہ فرماندے نے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید فرمایا کائنات دے لوگو تسی سارے دے سارے میرے درد منگتے جے میں کلا داتا دستگیراں ساری کائنات اللہ دے دردہ منگتے تے سوالی نے دین والا کونے اسی منگتے او دین والا اسی ساجد و مسجود اسی عابد و معبود سارا اختیار کدے کوڑے اللہ دے کوڑے اللہ فرماندے نے یا ایھا الناس انتم الفقراء الی اللہ واللہ هو الغنی الحمید فرمایا او کلا داتا ہے کلا دستگیر ہے اللہ دے قرآن دا 23واں پارا اللہ فرماندے نے فلما بلغ معه السعی قال یا بنی انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا تری قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین اللہ اللہ توجہ کرنا ترجمہ سماعت فرمانا تے ایمان دادا کرنا اللہ دے پیغمبر حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل کو آئے نے کہتے نے پترا میں تنو اللہ دے رستے جندر ذبح کرنا چاہنا وا اللہ دے رستے جندر قربان کرنا چاہنا وا بیٹا رب دے رستے جندر قربان ہون واسطے تیار ہے جناب باپ قربان کرن واسطے تیار ہے لیکن اللہ دے پیغمبران دوویں پیغمبر ایک خلیل اللہ ایک ذبیح اللہ تے رب دے پیغمبران نے عقیدہ توحید بیان کر دیتا بیٹا تیار ذبح ہون واسطے تیار باپ ذبح کرن واسطے تیار لیکن بیٹا پتہ کی کہندا ستجدنی انشاء اللہ من الصابرین اے ابا جان میں تیار ہاں اگر رب نے چاہیا تے مینوں صبر کرن والیاں وچوں پاؤ گے رب دے پیغمبر نے دسے جو ہوندے او دے حکم نال ہوندا اے ان الحکم الا للہ اللہ دی مرضی تو علاوہ کچھ بھی ہو سکدا پھر ہویا بھی یہ حضرت ابراہیم نے بڑی کوشش کی تھی کہ بیٹے دی گردن تے چھری چل جائے پر چلی او ہوئی ہوندے جو رب چاندے اللہ جنت جندرو دنبا آیا او ذبح ہو گیا رب نے اسماعیل نو بچا لیا عقیدہ توحید ثابت ہو گیا ہوندہ او ہوئی ہے جو رب چاندے نبی بھی چاہوے تے او ہو سکدا اور ایمان درنہ دسو بڑی محبت نال ایس گلتے لوگ ساڑھے تے فتوہ لگاندے نے کہندے نبی کچھ نہیں کر سکدے حضرت ابراہیم چاندے سننا میرا بیٹا ذبح ہو جائے بولو چاندے سننا تے ذبح ہویا نہیں ہویا ایدہ مطلب نبی بے بس نبی اللہ دے سامنے بے اختیار ہے اللہ کو اقبلہ بیٹا چاندہ ہے میں ذبح ہو جاواں باپ چاندہ ہے میں ذبح کر دے ماں رب کہندے میں اسماعیل نو ذبح نہیں ہون دینا میں اپنے خلیل دے امتحان لینا ہے اللہ کو اقبلہ دوسری بات اگر اللہ دے پیغمبر حضرت ابراہیم نو پتا سی کہ میری چھری نال میرے بیٹے نے ذبح نہیں ہونا تے پھر امتحان قادہ ہویا پھر ازمائش قادی ہوئی اللہ کو اقبلہ اللہ دی قسمیں میرے رب دے فیصلے سارے معاملیاں تے غالب نے ساری دنیا دے بس سے میرے اللہ دا پوری دنیا تے اختیار ہے تو جو کرنا غار کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا قرآن پاک دا چنگیاں پارا اللہ فرماندے نے اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین
فرمایا او رب جنہیں تواڈے واسطے زمین نو فرش بنا دیتا، جگہ قرار دی جگہ بنا دیتا، آسمان نو تواڈے واسطے چھت بنا دیتا، اس رب نے تواڈیاں سونیاں سونیاں شکلاں بنائیاں، سونیاں سونیاں صورتاں بنائیاں، وَرَزَقَكُم مِّنَ الطَّيِّبَاتِ وَنَسْمَنِ رزق عطا کر دیتے، ذالکم اللہ ربکم، وہ جے تواڈا رب جنہیں توانو جناب صبح اور کھلایا شام نو اور کھلایا، وان سمنے فروٹ دے وان سمنے رزق عطا کیتے، وَتَبَارَكَ اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ۔ با برکت پوری کائنات دا رب جنہ رب پالن والا اللہ دے قرآن دا 25واں پارا میں مختصر کردہ جاما، اللہ فرماتے نے لِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَخْلُقُ مَا يَشَاءُ يَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ علیم القدیر۔ اللہ فرماندے نے زمین و آسمان دی بادشاہت میرے گھر دے اندر ہے، زمین و آسمان دا بادشاہ کون ہے؟ ساری کائنات صدا بادشاہی کی دیئے میرے اللہ دیئے۔ اللہ کل جڑے بادشاہ سن آج تکے لیندے پھردے نے، جڑے آج بادشاہ نے کل تکے لیندے نظر آنگے، ہمیشہ صدا بادشاہی میرے اللہ دیئے۔ فرمایا یخلق ما یشاء، میں جو چاہنا پیدا کر دینا، میں چاہواں گورے رنگ والا پیدا کر دیواں، میں چاہواں کاڑے رنگ والا پیدا کر دیواں، میں چاہواں بیٹیاں دے دیواں، میں چاہواں بیٹے دے دیواں، میں چاہواں بیٹیاں تے بیٹے رلا کر کے دے دیواں، میں چاہواں کچھ بھی نہ دیواں، مرضیاں کی دیاں نے اللہ دیاں نے۔ اللہ دے قرآن دا 24واں پارا، اللہ دے قرآن دا 26واں پارا تیانل سماعت فرمانا، اللہ دی قسم اللہ تعالی نے تو ہی سمجھان والا کمال کر دیتا۔ اللہ فرماتے نے بسم اللہ الرحمن الرحیم، الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان۔ فرمایا او رحمان جنہیں قرآن سکھایا، خالق الانسان جنہیں انسان پیدا کیتا، علمہ البیان جنہیں بولن دا طریقہ دسیا، کسے نو پنجابی دے اندر، کسے نو اردو دے اندر، کسے نو سریکی دے اندر، کسے نو فارسی دے اندر، کسے نو ہندی دے اندر، کسے نو عربی دے اندر، کسے نو انگریزی دے اندر، اے وکھو وکھ بولیاں سکھان والا کونے؟ ایکو زبان جنہیں دی زبان فارسی دی، اومیں دی زبان پنجابی دی، لیکن جملے الگ نکل دے پہنے، اے زبانہ دے اندر مختلف ٹیسٹ پیدا کرن والا کونے؟ زبانہ دے اندر مختلف رنگ پیدا کرن والا کونے؟ زبانہ دے اندر مختلف بولیاں پیدا کرن والا کونے؟ اللہ کیوں انسانہ جنہوں تیری زبان قوت گویائی رب نے عطا کی دیئے تے پھر غیران دے نام کیوں لینا ہے؟ اللہ نو پکاریا کر، رب دے در تے آیا کر، تیری زبان ساڑ کیوں نہیں جاندی جدو رب تو علاوہ غیرہ نو پکارنے؟ اللہ زبان رب نے دیتی تے نام غیرہ دا لینا ہے، اللہ سار رب نے دیتا تے غیرہ دے سامنے جھکانے، تیرے نالوں تے شمس و قمر چنگے نے، اے رب دے حکمت چل دینے، والشمس والقمر بحسبان، جویں جویں ڈیوٹیاں لگائیاں رب نے چاند تے سورج دیاں اپنیاں ڈیوٹیاں تو کتائیاں نہیں کر دے۔ اللہ فرماتے نے والنجم والشجر يسجدان
فرمایا درخت بھی سانو سجدہ کر دینے اللہ اکبر تے اے جڑے ستارے نے یہ بھی ساڑھے سامنے سجدہ کر دینے لو قرآن پاک دا 28واں پارہ پڑھئے بات اختتام لے کے جائیے اللہ دا قرآن اللہ فرما دینے قد سمی اللہ قول اللتی تجادلک فی زوجہا وتشتکی الاللہ واللہ یسمع تحاورکما اللہ اکبر اللہ ایک قرآن پاک دی آیا مبارکہ کی دو نازل ہوئی میرے پیغمبر علیہ السلام دے کول ایک وڈیری عمر دی عورت آئی انہاں دا نام آئی کھولائے رات دا وقت میرے پیغمبر دا دروازہ کھڑکا دیتا اللہ اکبر اللہ ماں ایسا کہنے لگیاں نبی پاک آرام کر رہے حضرت خولا کہنیاں نے ایسا دروازہ تے کھول میں نبی پاک کو ملواس سے آئیاں نبی پاک نال گل کرنا چاہنیاں میرے پیغمبر علیہ السلام دے ملاقات ہوئیاں ایتر میرے بل ویکھنا دھیان کرنا توجہ دے بات سماعت فرمانا نبی پاک نو آکے کہندی سونیا میرا تے گھر اجڑ گیا میرے خامد نے مینوں ماں کہہ چھڑیے اللہ میرے چھوٹے چھوٹے بچے رول جان گے سونیا میں جاواں تے کیڑے پاسے جاواں رحمت کائنات علیہ السلام فرماندے نے بی بی تیرے مسئلے دا میرے کولے حل نبی پاک فرماندے نے میرے کولے تیرے مسئلے دا حل مشکل کشا کون حاجت روا کون ڈوبیاں بننے لان والا کون لیکھاں جو میک مارن والا کون تو جو کرنا اللہ دی قسمیں اگر اے آیت سمجھ لی جائے قرآن پاک دا 28واں پارہ پہلی سورت تے پہلی آیت اللہ اکبر اللہ نے کمال طریقے نال سمجھا دیتا نبی پاک علیہ السلام فرماتے نے بی بی میرے کول تیرے مسئلے دا حال کوئی نہیں اللہ کو جو کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نو کہندی سونیا میں جاواں تے کیڑے پاسے جاواں نبی پاک فرماندے نے بی بی ہلے تک اس معاملے دے اندر شریعت دا کوئی حکم نہیں آیا میرے پیغمبر اتنی دیر تک بول دے نہیں جنی دیر تک اللہ آسمانہ تو وہی نازل نہیں کر دیندا اے نبی پاک نال بحث کر دی پئی قرآن کہندا قد سمی اللہ قول اللتی تجادلک فی زوجہا وَتَشْتَقِي إِلَى اللَّهِ سونیا کوئی تے خال نکالو نا کوئی تے مسئلہ دسو نا اے مائی خولا جدوں لاچار ہوئی نبی پاک دے اگے عرض گزار ہوئی و نبی موڑ دیتی بڑی دکھیار ہوئی پڑھو لا الہ الا اللہ نبی پاک علیہ السلام دی زوجہ محترمہ حضرت عائشہ رضی اللہ عنہا کا بیان کر دیا نے میں رب دیاں قدرتاں تو صدقے جاواں اے جے بی بی میرے پیغمبر دے کول بیٹھ کے نبی پاک کو اپنا دکھڑا سناندی پئی ہے اللہ فرماندیاں نے او دیاں گلاں میرے تک نہیں پہنچیاں خولا دیاں گلاں میں نہیں سن سکی اللہ اکبر اکو چھوٹا جہا جڑا میرے پیغمبر دا فرماندیاں نے اس خجرے دے اندر مینوں خولا دیاں گلاں نہیں سنیاں لیکن میں صدقے جاواں رب دیاں قدرتاں تو اللہ تعالی نے آسماناں تے بی بی خولا دیاں گلاں سن لیاں اللہ فرماندے نے قد سمی اللہ قول اللتی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر اللہ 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 فرماندے نے سونیا اسی اس عورت دیاں گلاں نو سن لیا جڑی تواڈے نال جھگڑا کردی پئی سی تواڈے نال بحث کردی پئی سی ایتھے گھر دا مسئلہ بن گیا سی اللہ تعالی نے وحی نازل کیتی مسئلہ بڑا لمبا ہے میں وضاحت کراں بات لمبی ہو جائے گی اللہ نے وحی نازل کر کے بی بی خولا دا مسئلہ حل کر دیتا اے کلی وحی تے رب نے شاد کیتی مائی خولا اجڑ
اجڑی آباد کی دی کلی وئی تے رب نے شاد کی دی نائی خولا اجڑی آباد کی دی اس بے مددی دی امداد کی دی پڑھو لا الہ الا اللہ قرآن پاک دا 29واں پارا اللہ فرمان دینا تبارک اللذی بیادی الملک وَهُوَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ فرمایا با برکت ذات کی دیکھا تو اندر پوری کائنات دیاں بادشاہتاں نے وہ ساری کائنات تے قادر ہے ہر چیز تے قادر ہے اللہ دے قرآن دا 3واں پارا اللہ فرماتے نے بسم اللہ الرحمن الرحیم اللہ دا قرآن سننا ویسے تے 3 پارے دے اندر بڑیاں ساریاں صورتاں لیکن اس صورت دے اندر اللہ تعالی نے توحید بیان کرن والی گاد کر چھڑی اللہ فرماتے نے قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد میرے وال دھیان کرنا پورے خطبے دا نچوڑ بیان کر لگا قرآن پاک دی چھوٹی جی صورت اللہ فرماتے نے سونیا قل هو اللہ احد اللہ نے اپنے پیغمبر کو اعلان کروائے لوگ پڑھے لکھے سمجھدار لوگ جان دینے جتے قرآن کے اندر لفظ قل آئے اتھے اللہ نے اپنے پیغمبر نو مخاطب کر کے کیا سونیا کہہ دیجئے قل کہہ دیجئے قل کہہ دیجئے قل ان کنتم تحبون اللہ اتھے بھی اللہ تعالیٰ نے اوہ گل کی تھی اللہ فرمان دینے قل هو اللہ احد سونیا محبوبہ اللہ اللہ کہہ رہی ہے قل هو اللہ احد اپنی امت دے لوگانو کائنات دے لوگانو اعلان کر دے اللہ کلائے اللہ کلائے اللہ اللہ واقع دے اللہ کلائے اللہ کلائے اللہ اکبر اللہ کلائے اللہ اینو ہی توحید کہندے نے اللہ اللہ کلائے لم اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد اللہ بے نیاز ہے انہوں کسے دی پیڑ پیندی اللہ اکبر اللہ انہوں کسے دی لوڑ نہیں پیندی سارا جگ وہ دے سامنے مجبور ہے اللہ اکبر اللہ الصمد اللہ بے نیاز ہے اللہ بے نیاز ہے اللہ بے نیاز ہے اللہ الصمد لم یلد ولم یولد نہ او کسے وچوں پیدا ہویا نہ او دے وچوں کوئی پیدا رب وچوں کوئی پیدا ہویا نور میں نور اللہ دا عقیدہ بالکل غلط ہے ایک ہوتے عقیدہ عیسائیاں دا تے یہودیاں دا سی وقالت یہود عزیر ابن اللہ وقالت النصارى مسیح ابن اللہ یہودی کہندے سن حضرت عزیر اللہ دے بیٹے نے عیسائی کہندے سن حضرت عیسیٰ اللہ دے بیٹے نے اللہ فرماندے نے لم یلد ولم یولد نہ انہیں کسے نو جنم دیتا نہ انہوں کسے نے جنم دیتا ولم یکن لہ کفوا احد دا کوئی ہمسر نہیں اللہ خطیب ایشیا قاری عبدالحفیظ فیصلہ آبادی حافظ اللہ بڑا سونا ترجمہ کر چھڑیا قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والے قل هو اللہ احد نالے اللہ الصمد اچھی شان والیا لم یلد ولم یولد نالے کفوا احد دو جہان والیا اول آخر ظاہر باطن تیری بادشاہی اول آخر ظاہر باطن تیری بادشاہی کل ملکان دا بادشاہ سوئے تیری جگ تے شاہی کل ملکان دا بادشاہ سوئے کل ملکان دا بادشاہ سوئے تیری جگ تے شاہی کل ملکان دا بادشاہ سوئے تیری
جگتے شاہی قل هو اللہ آغا دینالے اللہ سمد اچھی شان والے لم یلد ولم یولد نالے کفوان آغا اچھی شان والے اللہ دا قرآن کی اعلان کر رہے اللہ فرمان دینے یا ایوہ النبی حسبک اللہ ومن اتبعک من المؤمنین فرمایا اے نبی جی میں رب کہنا حسبک اللہ میں توڑے واسطے ہی کافیاں تے توڑے منن والے واسطے میں رب ہی جڑا نبی پاک دا منن والے وہ اللہ نو ہی کافی سمجھ دے او دے واسطے سب کچھ اللہ دے در تو مل دے اور کتوں کچھ نہیں مل سکتا جو دیندہ ہے کون دیندے اللہ دیندہ اللہ ساڑھا کیدہ توحید مضبوط فرمائے آخر دعویٰ یا الحمدللہ رب العالمین